اس واسطے نبی دے غلاموں اگر چاہتے ہو کہ جنت مل جاوے، سرکار دی رفاقت نصیب ہو جاوے، سرکار دا قرب نصیب ہو جاوے، بل آؤ اللہ دا بھی آقا منو، سونے رسول اللہ دا بھی آقا منو۔ اللہ اکبر۔ نبی دے غلام آؤ توجہ فرماؤ، ایک یہودی حکایت دے اندر آیا، ایک یہودی جڑا سر دے اتے ٹوکری رکھ کے گلیاں تے بازاراں دے اندر سبزی دی یا فروٹاں دی آواز لاویا، اوہ نبی دے غلاموں لیکن جنہاں سنیا کہ مسلمانہ دے نبی دے میلاد دی محفل فلاں جگہ تے سجائی گئی ہے، نبی دے آمد دی خوشی دی محفل سجائی گئی ہے، میلاد مصطفیٰ دی محفل، وہ بندہ اپنی گھر والی نو سارا سامان حوالے کر کے نبی دے میلاد دی محفل دے اندر شرکت کر لویا، کیونکہ جڑا بندہ نبی دے میلاد دی محفل سجاوے اللہ دے گھر وچ رحمتاں دا نزول کریندا ہے، رزق برکت عطا فرمائندا ہے، اللہ کرم نوازیاں فرمائندا ہے۔ اوے میاں ہائی تا یہودی، ہائی تا غیر مسلم، اللہ اکبر، میرے نبی دا کلمہ پڑھن والا تا کوئی نہیں، لیکن دل وچ محبت رکھن والا ہے، پیار رکھن والا ہے۔ ہن نبی دے غلاموں یہودی کیا کریا، نبی دے ذکر دی محفل جتھے سنیا ضرور شرکت کریا، والو دی ٹوکری چھٹ گئی ہے، ہن ریہڑی تے سامان آ گئی ہے، ہن ریہڑی چھٹ گئی ہے، اللہ نے دکان دے چھوڑیے، ہن دکان چھٹ گئی ہے نبی دے ذکر سنن دا صدقہ، نبی دے میلاد دیاں برکتاں ویکھو۔ اے میاں ہن دکان ملی ہے، دکان چھٹی ہے، آڑت مل گئی ہے، آڑت چھٹی تے نبی دے غلام وڈا تاجر بن گیا، ہر پاسے او دا تجارت دا بول بالا ہے، او دے کاروبار دا بول بالا ہے۔ اللہ اکبر کبیرہ، وقت گزردا گئے، نبی دے صدقے اللہ نے رنگ لا چھوڑن، کرم نوازیوں فرما چھوڑین، نبی دے میلاد دا صدقہ اللہ نے رزق وسعت تے برکت عطا فرما چھوڑیے۔ ہن وقت ایسا آئے او دی زندگی دا ٹائم ختم ہو گیا، موت دا وقت قریب آیا، اوے میاں روح پرواز ہون تو پہلے، روح نکلن تو پہلے اپنی گھر والی نو سدیندا ہے، آکھن لگا میری رفیق حیات تو میرے نال زندگی گزاری ہے، میری زندگی دا ہم سفر رہی ہے، آ میری ایک دل دی آرزو سن لے، میرے دل دی تمنا سن لے، مینوں لگدا ہے میرے مرن دا ٹائم قریب آ گیا ہے، میری زندگی دا خاتمہ ہون والا ہے، لیکن خبردار میں تینوں وصیت کریندا پیاں، جڑے یہودی لوگ ہیں انہاں دا طریقہ کار ہے، اگر کوئی مر جاوے لکڑیاں کٹھیاں کریں دین، مٹی دا تیل کٹھا کر کے اس نو آگ لا دیں دین، میت نو جلا دیں دین، میت نو ساڑ دیں دین، کوئی امیر مر پوے تے وال سندل دیاں لکڑیاں گھیو دیسی کٹھا کر کے او دنال آگ لیں دین، انہوں اس نال سڑیں دین، کوئی غریب مر پوے انہوں مٹی دا تیل تے عام لکڑی دے اندر جلیں دین۔ لہذا آج تو میری گواہ بن جا، اگے میں ہن تو کلمہ تے نہیں پڑھیا لیکن مسلمانہ دے نبی نال محبت رکھی ہے، پیار رکھے ہے، عشق رکھے ہے، تینوں پتہ ہے میں جتھے بھی نبی دے نام دی محفل سنا ہاں ضرور شرکت کریندا ہاں میں، تے رب نے اس مسلمانہ دے نبی دا صدقہ اے سارا رنگ لا چھوڑا ہے، آج تو میری گواہ بن جا، میں کلمہ بھی پڑھدا پیاں، اسے نبی دی غلامی دا پٹا گلے دے اندر ویندا پیاں، ذوق نہ رکھو سبحان اللہ۔ اور نبی دے غلاموں گھر والا اپنی گھر والی نو آدھے تو میری گواہ بن جا۔ دوسری وصیت ہے کہ جس وقت یہودی میری لاش چاون آویں انہوں نے میری لاش نہیں دیونی، میں مسلمانہ دے قبرستان دفن کرنا ہے، مسلمانہ دے حوالے کرنا ہے۔ انہوں گھر والی یہودی نہ آکھن لگی میری کہیں سننی ہے، میری کہیں مننی ہے، حتیٰ کہ کچھ نبی دے غلاموں ٹائم بعد اس بندے دی روح پرواز کر گئی، نیو مسلمان نواں مسلمان ہو دی روح پرواز ہو گئی ہے، جنہاں روح پرواز ہوئی ہے یہودیاں دی جماعت آئی ہے، اللہ اکبر دی میت لائے کے چلے گئے، میت نو لے کے نبی دے غلاموں کیونکہ ان وڈا تجارتی بن گیا ہے، کاروبار والا بن گیا ہے، ان سندل دیاں لکڑیاں منگوائیاں نے، گھیو دے ڈبے منگوا کے اللہ اکبر انہوں آگ لائی نے، نبی دے غلاموں جرنا آگ لائی نے، والو اس میت نو آگ دے داخل کیتا نے، لکڑیاں سڑ گئی ہیں، گھیو ختم ہو گئی ہے، پر اس غلام دی لاش نو آگ اثر نہیں کیتا۔
ذوق نال آکھو سبحان اللہ۔ قسمت نو جگایا اے حسنین دے نانے نے، او قسمت نو جگایا اے حسنین دے نانے نے، سانو اپنا بنایا اے حسنین دے نانے نے، سانو اپنا بنایا اے حسنین دے نانے نے، سانو اپنی محبت دی خیرات عطا کر کے، سانو اپنی محبت دی خیرات عطا کر کے، اینا کرم کمایا اے حسنین دے نانے نے، اینا کرم کمایا اے حسنین دے نانے نے، کہہ دو سبحان اللہ۔